کریم اندر ارشاد فرمایا حامیم والکتاب المبین. حامیم حروف مقطعات دے وچوں میں والکتاب المبین قسم ہے اس روشن کتاب دی. انا انزلناہ فی لیلۃ مبارکۃ، بے شک ہم نے اسے برکت والی رات میں نازل کیا. انا کننا منذرین، بے شک ہم ڈر سنانے والے ہیں. فیہا یفرق کل امر حکیم، اس میں بانٹ دیا جاتا ہے ہر حکمت والا کام. اللہ تعالیٰ دی ذات نے روشن کتاب دی قسم اٹھائی، پھر فرمایا اے روشن کتاب ہے نا جڑی، بے شک اساں اینوں برکت والی رات وچ نازل کیتا ہے. کنوں نازل کیتا ہے؟ قرآن نو نازل کیتا ہے، برکت والی رات وچ نازل کیتا ہے. پھر فرمایا جس رات قرآن نازل کیتا ہے فیہا یفرق کل امر حکیم، اس رات تقسیم کر دیتا جاندہ ہے ہر حکمت والا کم. سب تو پہلے لیلۃ مبارکۃ، برکت والی رات. اے تو میں یا کسی مترجم یا کسی مفسر نے یا کسی محدث نے اس رات نو برکت والی نہیں آکھیا، اس رات نو تیرے تے میرے رب نے برکت والی آکھے ہے. جنوں تو تے میں برکت والی آکھیے، کوئی دنیا دار، کوئی سیاست دان، کوئی حکمران، کوئی چودھری، کوئی ڈیرے دار، کوئی شاہ گدا برکت والی کہے، ہو سکتا ہے انہاں دے کہن دے نال او برکت والی ہووے یا نہ ہووے، لیکن جس چیز نو تیرے تے میرے رب نے برکت والی آکھیا ہے، اس چیز دی برکت وچ شک کرنا بھی کفر ہے. تے رب نے آکھیا بھی قرآن وچ، کتھے آکھیا؟ قرآن اندر، جس دی ابتدا دے اندر اللہ وحدہ لا شریک نے فرما دیتے ذالک الکتاب لا ریب فیہ، اس دے اندر شک نہ کرنا، رائی دے دانے دے برابر بھی شک نہیں، کیونکہ اس کلام نو نازل کرن والا او پاک پروردگار ہے. اللہ تعالیٰ دی ذات نے برکت والی رات نو قرآن نازل کیتا ہے. ایک مقام تے اللہ تعالیٰ دی ذات نے ہور ارشاد فرمایا ہے
انا انزلناہ فی لیلۃ القدر، بے شک اساں انہوں لیلۃ القدر دی رات نو نازل کیتا ہے۔ یہ بھی رب دا قرآن ہے۔ اتھے آندا ہے انا انزلناہ فی لیلۃ مبارکۃ، میں قرآن برکت والی رات نو نازل کیتا ہے۔ اتھے آندا ہے انا انزلناہ فی لیلۃ القدر، میں لیلۃ القدر دی رات نو قرآن نازل کیتا ہے۔ ہن ویکھنا ہے کہ برکت والی رات نو قرآن آیا ہے یا لیلۃ القدر دی رات نو قرآن آیا ہے؟ کیا لیلۃ القدر دی رات ہی برکت والی رات ہے؟ سوال پیدا ہوتا ہے اے بھی رب دا قرآن ہے، او بھی رب دا قرآن، تے قرآن اندر تضاد نہیں۔ قرآن دی کوئی آیت دوسری آیت دے نال ٹکراندی نہیں، تضاد پیدا نہیں کردی۔ اس دے اندر بھی رائی دے دانے دے برابر فرق نہیں، اس دے اندر بھی رائی دے دانے دے برابر فرق نہیں۔ ان سوال پیدا ہوتا ہے بھی قرآن لیلت مبارکہ چ نازل ہویا ہے یا شب قدر نو نازل ہویا ہے؟ مسئلہ میں عرض کرنا، قرآن پاک دے نزول دے 3 سٹیپ نے۔ کنے؟ 3 سٹیپ نے، 3 مرتبہ قرآن نازل ہویا ہے۔ سب تو پہلی مرتبہ قرآن لوح محفوظ دے اتے نازل ہویا ہے۔ اللہ دا قرآن کہندا ہے بل ہوا قرآن مجید فی لوح محفوظ، قرآن لوح محفوظ دے اتے نازل ہویا ہے۔ سب تو پہلے قرآن لوح محفوظ دے اتے نازل ہویا تے بیک وقت نازل ہویا۔ جویں قرآن ترتیب نال اج ساڈے کول موجود ہے نا، اسے ترتیب نال قرآن جڑا وہ لوح محفوظ دے اتے اس ترتیب نال سب تو پہلے نازل ہویا۔ دوجی مرتبہ قرآن آسمان دنیا تے نازل ہویا ہے، وہ بھی بیک وقت آسمان دنیا تے نازل ہویا ہے، سارے دا سارا قرآن۔ تے تیجی مرتبہ قرآن 23 سال دے عرصے دے اندر نبی کریم رؤوف الرحیم اللہ دے پیارے حبیب حضرت محمد مصطفیٰ دے قلب اطہر دے اتے جیویں جیویں ضرورت پیندی رہی رب قرآن نازل کردا رہا۔ پہلی مرتبہ جدو لوح محفوظ تے قرآن نازل ہویا ہے، او رات سی جس رات دا ذکر رب نے اس مقام دے اتے کیتا ہے لیلۃ مبارکۃ، برکت والی رات، جنوں شب برات کہندے نے۔ شب برات دی رات نو تیرے تے میرے رب نے لیلۃ مبارکۃ، برکت والی رات آکھیا ہے۔ دوجی مرتبہ قرآن جدوں لوح محفوظ تو آسمان دنیا تے نازل ہویا تے او رات سی لیلۃ القدر دی رات، شب قدر دی رات۔ پھر 23 سال دے عرصے دے اندر میرے نبی پاک علیہ السلام مکے چے سن تے مکے چے قرآن آیا تے مکی صورتاں۔ میرے نبی پاک جدوں ہجرت فرما کے مدینہ منورہ جلوہ فرما ہو گئے تے مدینے دے اندر جڑا قرآن آیا اونا صورتاں دا نام مدنی صورتاں نے، اور میرے نبی نے اپنے صحابہ نو